کون حسین رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ماں حسین دی سونے دی تھی اجے بھی پوچھنے حسین کی حسین کو تیرے نبی چے پلیا حسین راہ نبی تے چلیا اہل بیتا سونا او جی اجے بھی پوچھنے حسین کی صبر بھی جس تے ناز کرتا نہیں کوئی صابر حسین ورگا سب کچھ لٹا کے کیتا نصیب اجے بھی پوچھنے حسین کی ادھر میری طرف کے اجے چین ڈیندے قرار ڈیندے بینا حسین دا سینہ ٹھار ڈیندے او کنن موٹیاں تے چیندا او کنن موٹیاں تے چیندا سو رب دی پومبو سے ڈیندا زبان چسا کے